مولا حیدر قرار علی دی ای انا العلم اللہ چوک وارو کے عالم دے چوک آٹا عالم دے چا سا لگ علم دے چا سا ڈیر علم دے چا یو کتاب یلے دے چا دوائے لی دی چوک چا لمائے لی دے چا منطق یلے دے چا پل صفائے لی دے چا چھ خو چوک لگ عالم دے یا چوک ڈیر عالم دے مولا دی ای چنا زن لگ عالم یم نہ ڈیر عالم یم ڈیر زیات توجہ سا زدا وی وٹا کی تفسیر نہ شم کولے موضوع ڈیر سخت ہے مشکل دے او ٹائم ڈیر زیات خلیب یم انا مولا دی ای چ زن واڑو کے عالم یم نہ کاٹا عالم یم نہ لگ علم نہ ڈیر علم بلکہ انا العلم اللہ صد خدائے چورا علم دے غما علی سرا دے پوش ما خبر مانے ایوے وے نقطے مانے بل جائے کہ الکتاب علم علی سرا دے بل جائے کہ قرآن تستر کے وغڑوا کل کپا باللہ شہیدن بینی و بینکم و من عندہ علم الکتاب اے حبیب آدم دی خالق و تویا کل خالق و تویا لو ستا دا انگی رٹیٹا کا تد قسم قسم جانتا ونی روالے قسم قسم جدود کہتا جدوگاری ہے تو بنا عزو اللہ تا پیغمبار نہیں ہے پروردگار ہوتا چیئے کل کپا باللہ شہیدان بینی و بینکم و من عندہ علم الکتاب اے حبیب آدم دی خالق و تویا مولا حیدر قرار علی دی یہی چھ قرآن کی موٹول نزیاد دا آیائے مجیدہ خواخ دے دا غا آیات کل کپا باللہ شہیدان بینی و بینکم و من عندہ علم الکتاب اے حبیب آدم دی خالق و تویا چھ ما گواہی دا پرا دا توسی ضرورات نشتا چھ توسی گواہی وکو صدا دا خدای نبی دے بلکہ دا ما گواہی دا پارا اے حبیبا دما دی خالق و تویا دی انسانان و تویا دی عرب و تویا چا ما گواہی دا پارا یو آغا چو کپی دے چا غا وحدہ لا شریک ذات دے بل آغا چو کپی دے چا غا دا آل کتاب علم دے غز خا دا کول کتاب علم دے ماشاءاللہ ازکہ دا کبر ریحان بزرگوار یائی سکہ دا علم لٹھول دا چاپ کاروی پا قرآن کے حوال بے کور دانی دے بیا بل چھتا ما گرزا کہ علم سے گرزے بیا دا علی دروازے کے والا ٹھوا مولا حیدر قرار دیائی زمخت مزال کام دا زیبانی خبری نکام مولا حیدر قرار علی دیائی سدہ توسی کم کسو در نبدا قرآن مثال دیر کام بعد کے تقریروں کی برچی کا کم زیبانے مدی موخ کاروانا کم مختب ایوی اور زنب بلوی ورزی تچی دا قرآن کم دا کتاب شکل کے دے دی قرآن دی نالان دے بل منزال نشتا دا قرآن پسترین منزال دے علیم کلا دا انسان بشار کے زمکی ترغلے دے دادا مولا علی ٹولو نا پسترین منزال دے لان دے منزال دے دن لان دے علی کی دے نشے دن بلندی ہے بیا دغزی نوانا سا وم اسمان پورے چچ دی موتا دا دا ذہن کی نرچی ورمانی شاک و شبا دے مولا علی دیتی ہے انا ظاہر و امامتی دا ما وجود دا تاسی کم ظاہر کسو تا زمکی باندے ہم دادا امامات وجود دے دا امامات تے مولا دی انا ظاہر و امامتی دا ما ظاہر وجود دا امامات دے ظاہر بلت شے دی باطن بلت شے دی یا مولا دا تا باطن وجود بھی اچھ شے دے انا ظاہر و امامتی دا ما ظاہر وجود دا امامات تے و باطن و منیون غیبون لا یدرک دا ما باطن دا چھ غیب دے یو ظاہر دے یو باطن دے دا ما ظاہر وجود دا امامات تے و باطن و منیون غیبون لا یدرک دا ما باطن دا چی غیب دے دا چا ادراک نشتا دا چا پویا نشتا دا چا سوچ نشتا تا دا علی مقام تا ورسی گی دوستانو کلا مولا یہی مولا ملانا مولا یہی سدا چا ادراک نشتا سغا دا ما مقام تا ورسی گی دا غا سوچ ورسی گی نو بیا کلا مو خالی زرابا زرابو ہوئی ان دوار ٹکیا بیا یوں آلی دا چنہ دے دا چنہ
بیا علی دور نه دی بیا دور دی آیا مې هم دی پرستولی اوس بیا د درجه د مابطور کول دی